اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدِ اهْتَدَوْا وَإِنْ تَوَلَّوْا فَإِنَّمَا هُمْ فِي شِقَاقٍ فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ وَهُوَ السَّمِيعُ الْعَلِيمُ وقال النبي صلى الله عليه وسلم عليكم بسنتي وسنة الخلفاء الراشدين المهديين وہ جو چاہے تو قطروں سے سمندر کر دے، وہ جو چاہے تو یتیموں سے پیغمبر کر دے، کسی کو تاج سلطانی کسی کو بھیک در در دے، میرے اللہ تیری مرضی جدھر چاہے ادھر کر دے۔ حمد و ثنا کی وڈیائی بادشاہی تے شہنشاہی اللہ رب اکلے دے واسطے ہے۔ درود و سلام آقائے دو جہاں سرور کونین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات دے واسطے خاص ہیں۔ میرے محترم بزرگوں، دوستوں، بھائیوں، معززاتوں، مکرمات، اسلامی ماؤں بہنوں، دعا ہے کہ اللہ سبحانہ و تعالی ساڈا بیٹھنا سننا سنانا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے، اور جو کچھ بھی بیان ہوئے اس دے مطابق اسانو اللہ اپنی زندگی گزارن دی توفیق عطا فرمائے۔ میرے اور تساں دے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دنیا تے تشریف لے کر کے آئے۔ آقا کریم علیہ السلام دا آنا اور اللہ دے حکم دے مطابق دعوت و تبلیغ دے مشن نو لے کر کے کھڑے ہونا، اور پھر اس رستے دے اندر اللہ دے پاک پیغمبر علیہ السلام نو ماریا جانا، قتل دے منصوبے کدرے لہو لہان کیتا جا رہا ہے۔ آواز تھوڑی کٹا دیا یہ سپیکر۔ قربان جاویے آقا کریم علیہ السلام دے اخلاق تو لوگ قتل کرن دے منصوبے بنا رہے ہیں، لہو لہان کیتی جا رہے ہیں۔ طائف دی وادی دے اندر آقا کریم علیہ السلام نو زخمی کیتا جا رہا ہے، سب کچھ ہو رہا ہے، اس دے باوجود اللہم اہدی قومی فإنہم لا یعلمون، اللہ میری قوم نو ہدایت عطا فرما، اے جان دی نہیں اس قوم نو میرے مرتبے تے مقام دا پتہ کوئی نہیں، میرا مرتبہ کی ہے، میرا مقام کی ہے، میری شان کی ہے، میں کیسا پیغمبر ہاں، کیسا رسول بنا کر کے بھیجا گیا ہاں، امام الانبیاء، میں تے سیدنا ابراہیم علیہ السلام دیا منگیاں ہوئیاں دعواواں جیڑیاں انہوں نے 4000 سال پہلے اللہ دے کولو منگ دے رہے کہ اللہ ایک رسول، ایک پیغمبر، ایک حبیب انہاں لوگاں دے اندروں ہی اللہ مبعوث فرما،
تے میں اس دعاواں دا رزلٹ ہاں، اس دعاواں دا نتیجہ ہاں اللہ انہاں لوگاں نو میرے مرتبے دا، میرے مقام دا پتہ نہیں، اللہ انہاں نو ہدایت عطا فرما۔ اللہ دے پاک پیغمبر دے واسطے سیدنا ابراہیم علیہ السلام اللہ دے کولو دعاواں مانگ رہے ہیں۔ دنیا دے اندر ایک ایسی بھی عظیم ہستی آئی ہے، ایسی عظیم ہستی اس کائنات دے اندر جس دے واسطے میرے اور تساں دے محبوب پیغمبر اللہ دے کولو دعاواں مانگ دے رہے۔ آقا علیہ السلام دی حدیث ہے، اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے اللہ دے کولو دعا کی تھی۔ کیسی اللہ دے پاک پیغمبر دعا کر رہے نے، اللہم اعز الاسلام، اللہ سونے اسلام نو عزتاں عطا فرما، اللہ سونے اسلام نو عزتاں عطا فرما دے، بِأَحَبِّ الرَّجُلَيْنِ إِلَيْكَ، سونے ربا دوواں بندیاں دے اندروں ایک بندہ، اللہ سونے دو آدمیاں دے اندروں ایک آدمی، اللہ جیڑا تیری طرف سب تو زیادہ محبوب ہے، اللہ جیڑا تینوں سب نالوں پیارا لگدا وے، اللہ سونے اونا دوواں بندیاں دے اندروں ایک بندہ، بے ابی جہل بن ہشام، اللہ سونے ابو جہل بن ہشام، او بی عمر بن الخطاب، یا پھر عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ، اجے اسلام دی دولت نال مالا مال نہیں ہوئے، اللہ دے پاک پیغمبر اللہ دے کولو منگ دے جا رہے نے، شام دا ویلے اللہ دے کولو دعاواں کر رہے نے، اللہ سونے اسلام نو عزتاں عطا فرما دے، یا پھر ابو جہل بن ہشام دے ذریعے، یا پھر خطاب دے بیٹے عمر دے ذریعے، حضرات سیدنا عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ، عبداللہ بن عمر فرماندے نے اللہ سونے نو خطاب دا بیٹا پسند آ گیا، خطاب دا بیٹا اللہ نو زیادہ پسند ہے، اللہ کو اللہ سونے نے خطاب دے بیٹے نو اے اللہ دے رسول دیا دعاواں دا رضیہ بنائے نا، اللہ کو اللہ اسلام دی عزت دے واسطے، اسلام دی سرگوبی دے واسطے، اسلام دی عزت دے واسطے اللہ سونے نے خطاب دے بیٹے نو چن لیا نا، اللہ کو اللہ دے رسول دیاں منگیاں دعاواں دا رزلٹ آ گئے نا، اللہم اعز الاسلام، اللہ اسلام نو عزتاں عطا فرما دے، انہاں دوواں دے اندروں جیڑی تیری طرف زیادہ اچھا وے، تیرا تینوں زیادہ محبوب ہے نا، اللہ کو اللہ مسلمانوں اللہ دے رسول دے سارے صحابہ اللہ دے رسول دے مرید نے نا، اللہ دے رسول دے جاوان چھاور کرن والے آقا کریم دے مرید نے، لیکن قربان جائیے خطاب دے بیٹے عمر رضی اللہ تعالیٰ عنہ تو اللہ دے پاک پیغمبر دی مراد نے نا، باقی سارے صحابہ اللہ دے رسول دے مرید ہیں، لیکن عمر رضی اللہ تعالیٰ عنہ اللہ دے پاک پیغمبر دی مراد نے، اللہ دے پاک پیغمبر دی مراد سیدنا عمر رضی اللہ تعالیٰ عنہ بن کے آئے، اللہ دے رسول دعاواں کر رہے نے، اللہ سونے دے کولو اللہ سونے عزت اسلام نو چاہیے، اسلام نو عزت عطا فرما دے، اللہ کو اللہ آقا فرما دے نے تمہیں یارو مبارک ہو عمر ابن خطاب آیا، عمر ابن خطاب آیا، خدا سے میں نے مانگا تھا، خدا سے میں نے مانگا تھا، دعاؤں کا جواب آیا، عمر ابن
خطاب آیا شام دا ویلے اللہم اعز الاسلام اللہ سونیا عزت اسلام نو دے دے جیرا تینو زیادہ محبوب ہے اللہ دے پاک پیغمبر نے دعاواں منگیا عمر دعاواں دا رزلٹ بن کے آگے جدو سیدنا عمر آگے اسلام نو قبول کر لیا وے آقا کریم علیہ السلام دے صحابہ سیدنا عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ فرما دے نے وہ لوگوں اللہ دے پاک پیغمبر تے ایمان لے کر کے آمن تو بعد جدو عمر ایمان لے کر کے آگیا دن با دن اللہ سونا اسلام نو عزتیں عطا کر دے چلے گئے دن با دن اللہ نے اسلام نو عزتہ کیوں اللہ دے رسول نے دعائی ایسی منگی اللہ اسلام نو عزت عطا فرما عمر بن خطاب عزت دا ذریعہ اسلام دی بن کے آئے تو لوگو اللہ دے پاک پیغمبر دے اے صحابی جدو آئے کہہ لگے علسنا علی الحق اے اللہ دے پاک پیغمبر اسا حق تے نہیں آقا فرماندے نے عمر کی ہویا اسا حق تے کہندے نے پھر اے چھپ چھپا کر کے دار ارکم دے اندر اللہ دی بندگی تے اللہ دی عبادت بات ہی سمجھ نہیں آ رہی حق تے تے چھپ کر کے نمازہ چھپ کر کے اللہ دی عبادت کیوں آقا فرماندے نے عمر سختیاں برداشت نہیں کیتیاں جان گیاں لوگ بہت ستاون والے جان دے دشمن یہ سختیاں برداشت تو باہر ہو جان گیاں آکھن لگے یا رسول اللہ میں عمر دا ایمان لے کر کے آمن دا پھر فائدہ کی ہے اگر اسا آج بھی نمازہ نو چھپ کر کے ادا کرنیاں ہیں آج نماز ہوئے گی تے کعبہ دے اندر نماز ہوئے گی لوگوں دو صفحہ محدثین لکھ دے ہیں دو صفحہ صحابہ دیا ایک صفحہ دے اندر آمینہ دے لالنا اللہ کو اللہ آقا کریم علیہ السلام ایک صفحہ دے اندر لینا دوسری صفحہ دے اندر سیدنا عمر بن خطاب ابو بکر صدیق رضی اللہ تعالی اور دوسری صفحہ دے اندر سید الشہداء اللہ کو اللہ سیدنا امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ دیگر صحابہ تا جماعت نالے جا رہے ہیں کعبہ وال جا رہے ہیں اللہ کو اللہ میرے اسلام لانے سے میرے اسلام لانے سے یہ چھپ کر کیوں عبادت ہو یہ چھپ کر کیوں عبادت ہو پڑھیں گے آج کعبہ میں پڑھیں گے آج کعبہ میں وہ روکے جس میں طاقت ہو پڑھیں گے آج کعبہ میں وہ روکے جس کی طاقت ہو اڑا دوں گا میں سارے اس کا اڑا دوں گا میں سارے اس کا کفر کا جو نواب آیا عمر ابن خطاب آیا تمہیں یارو مبارک ہو عمر ابن خطاب آیا عمر ابن خطاب آیا اللہ کو اللہ آ رہے ہیں کعبہ وال آ رہے ہیں کعبہ وال آ رہے ہیں او میرا اسلام لے کر کے آمندہ مطلب کیے میں اسلام لے کر کے آیا ماں تیز دے باوجود چھپ کر کے نمازہ کیوں پڑھا گئی علاسنا علی الحق کی اسا حق تے نہیں آقا فرماتے نے عمر کیوں نہیں اسا حق تے الگ آج نماز ہوئے گی کعبہ دے اندر ہوئے گی نا عمر واقعی تینو اللہ نے اسلام دی عزت بنا کر کے لے انداوے اسلام دی عزت بن کے آئے اللہم اعز الاسلام اللہ اسلام نو عزت عطا فرما
بِأَحَبِّ الرَّجُلَيْنِ إِلَيْكَ جڑا اللہ دونوں دے اندر تینوں زیادہ محبوب ہے ان دے ذریعے اسلام نو عزت عطا فرما. ایک ابو جہل بن ہشام او بھی عمر ابن الخطاب یا پھر خطاب دے بیٹے عمر دے ذریعے. تو بھائیو اللہ نے پھر عزت اسلام نو عطا فرمائیاں سیدنا عمر رضی اللہ تعالیٰ. اچھا ایک بات بندے دے خواب دے اندر زیادہ وہی آندا ہے نا جیڑا بندے نو زیادہ پیارا ہوئے, جن دے نال محبت ہوئے, لگن ہوئے, الفت ہوئے, جس دے نال تعلق ہوئے, خواب دے اندر وہی آندا ہے نا جی. ایڈی بھی گرمی کو نہیں, مینوں زیادہ پسینہ تھوڑا جا نال ہلا شیری ہو جاوے. وہ زیادہ خواب دے وچ کون آندا ہے؟ جیڑا پیارا ہوندا ہے, جن دے نال کوئی لگن ہوئے, جن دے نال تعلق تے واسطہ ہوئے, اٹھن بہن ہوئے, وہی انسان دے خواب وچ آندا ہے نا. اجے بھی نہیں لگدا کوئی نہیں کو آندا, کسے نال ہے ہی کوئی نہیں. اللہ سونیا دین دیاں محبتاں نصیب فرما. اللہ سونیا قیامت والے دن سیدنا عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ دی رفاقت نصیب فرما. او بھائیو اللہ دے پاک پیغمبر نو سیدنا عمر رضی اللہ تعالیٰ عنہ کتنے محبوب ہیں, کتنا پیارا ہے عمر رضی اللہ تعالیٰ عنہ اللہ دے رسول صلی اللہ علیہ وآلہ وسلم دی نظر دے اندر. کنے محبوب جناب عمر اللہ دے پاک پیغمبر دی نظر اندر. آقا کریم علیہ السلام نو کئی مرتبہ خواب آئے, کئی مرتبہ خواب آئے نے نا اللہ کو اللہ ذرا منظر نو بھیگنا. آقا فرماندے نے میں خواب دے اندر دودھ دا پیالہ دیتا گیا, مینو خواب دے اندر دودھ دا پیالہ دیتا گیا نا. فشربت منہ میں اس پیالے تو پینا شروع کر دیتا وے, پیتی جا رہے آواز, پیتی جا رہے اس دودھ دی تازگی, اس دودھ دی توانائی اللہ دے رسول فرماتے نے میرے ناکنا دے اندروں واضح ہون لگی نا. اس تو بعد میں او دودھ دا پیالہ سیدنا عمر دے ہاتھ دے اندر دے دینا وا. اللہ اللہ عمر پینا شروع کر دیں دینے نا. اللہ اکبر کبیرہ. صحابہ سے کرتے نے سونیو کی تعبیر کرتے ہو, اس خواب دی تعبیر کی ہوتی ہے. آقا کریم فرماندے نے علم دے نال تعبیر کرتا وا. اللہ نے مینوں علم عطا کیتا وے, میں اپنا علم عمر نو دیتی جا رہا وا. اللہ اکبر کبیرہ. آئیے دوسرا خواب. آقا ویکھدے ہیں خواب دے اندر لوگ میدان محشر دے ول چلتے جا رہے ہیں. کسے دی قمیض اس دے ٹکنیاں تک کے, کسے دے گھٹنیاں تک کے, کسے دی قمیض کیوں دا پتہ نہیں بس چھپیا ہے نا. عمر دے نظر پہندی ہے, عمر جا رہے ہیں, جا رہے ہیں. عمر دی قمیض زمین تے گھسیٹ دی جا رہی ہے, گھسیٹ دی جا رہی ہے نا. صحابہ کہتے ہیں آقا جی اس خواب دی تعبیر کی کرتے ہو؟ آقا علیہ السلام نے فرمایا میں اس خواب دی تعبیر دین دے نال کردا وا. کسے دا دین اوندے اپنے وجود تے بھی پورا نہیں آندا, کسے دا دین اوندے اپنے بدن تے بس پورا آندا وے. عمر ایسا عظیم انسان ہے, عمر اتنا پیارا انسان ہے. عمر دنیا تو بھی چلے جائے گا لیکن دینی کارنامے عمر دے دنیا تے پیچھے آندے ہی رہن گے. عمر دی شان وہ اللہ دے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم سیدنا عمر دے نال بڑا پیار کرن والے ایک خواب سننا. اس خواب کے اندر ویسے بھی سیدنا عمر رضی اللہ تعالیٰ عنہ دی خلافت دے وال بھی اشارہ ہے. آقا علیہ السلام فرماتے ہیں میں خواب کے اندر ایک کنویں اندروں ڈول ڈالیا وے, ڈول ڈال کر کے میں پانی نکالتا پیا وا. اینا میری ایک نظر پہندی ہے ابو بکر صدیق آ رہے ہیں. اللہ اکبر کبیرہ. ہر چمن چمن ہر کلی کلی او صدیق عمر عثمان علی ایک میرے نبی دا یار پیارا او جندہ ناسن کمبدا اوپر سارا
रब दा वली सिद्दीक उमर उस्मान अली। अल्लाह आका फरमाते ने मेरी इन्नी नजर पै गई, अबू बकर सिद्दीक आ रहे हैं, अबू बकर सिद्दीक आए हैं, उन्होंने कुएं के अंदर डोल लो डाल लिया गए, बड़ी मुशक्कत दे नाल, बड़ी मुश्किल दे नाल, तंगी दे नाल, सुस्ती दे नाल 2 दफा डोल लो उन्हें जमीन तो बाहर लेकर के आंदा है ना। अल्लाह इतने अंदरों मेरी नजर उमर ते पै गई। सहीह बुखारी दे अल्फाज हैं, आका करीम अलैहिस्सलाम फरमाते हैं लोगों अल्लाह दी कसम है इन्ना ताकत वाला इंसान, इन्ना ताकत वाला इंसान, इन्ना चुस्त चुकन्ना इंसान उमर तो इलावा मैं नहीं जेवे के आका फरमाते ने उमर ने डोल डाले आवे निकालना शुरू कर दिता वे। उमर दा डोल बड़े बड़े डोल दी शक्ल तैयार कर गए ना, उमर कट्टी जा रहे ने, कट्टी जा रहे ने, लोगों दी जमीना उन्हां दे मंडेरा तक, उन्हां दियां वड्डा ते बन्निया तक लोगों दियां जमीना सैराब हो गई। अल्लाह अकबर कबीरा। आका अलैहिस्सलातु वस्सलाम दा एक ख्वाब बयान करना। अल्लाह अल्लाह मुहद्दिसीन फरमांदे ने इशारा सी खिलाफत वाले इशारा सी। अबू बकर सिद्दीक दी खिलाफत आई है ना, बड़ी मुश्किल दे नाल 2 साल ते कुछ महीने दुनिया तो चले गए ना। उस तो बाद खिलाफत आई उमर बिन खत्ताब दी रजी अल्लाह तआला अन्हु। 10 साल तक खिलाफत रही है, खलीफा रह लेना 10 साल अंदर। अल्लाह की कसम है उमर रुके नहीं, छाए गए हैं, अमर रुके नहीं, छांदे गए इन्ना छांदे गए। इस्लाम दे झंडे, इस्लाम दे झंडे नो गड्ढदे गए 22 लाख मुरब्बा मील तक अल्लाह ने उमर दे जरिए इस्लाम दे झंडे नो लहरा छोड़िया। ये थोड़ी शान है उमर रजी अल्लाह तआला अन्हु दी शान, थोड़ी शान है लोगों। वो शान ते इन्नी भी कह देवी है ना कि ये बाप हैं उस बेटी दे जेरी बेटी उम्मुल मोमिनीन है सैयदा हफ्सा रजी अल्लाह तआला। आज भी बाबू सलाम तो दाखिल हो करके ना जिस वक्त बंदा बाबुल बकी की तरफ जा रहा होंगे ना, आप दे रोजे दे कोलो सलाम करके गुजर रहा होंगे, उस जगह ते भी सैयदा हफ्सा रजी अल्लाह तआला अन्हा दा वो घर मुबारक उन्हां दा हुजरा अज भी सऊदी वालियां ने उस दियां निशानियां वाजे छोड़िया हैं, वो भी रियाजुल जन्नत के अंदर ही शामिल है। तो भाइयों ये बहुत बड़ी एजाज, बहुत बड़ी शान है सैयदना उमर रजी अल्लाह तआला अन्हु दी कि उन्हां दी बेटी उम्मुल मोमिनीन के अंदर शामिल है। सैयदना उमर रजी अल्लाह तआला अन्हु अल्लाह दे कोलो जदों अल्लाह दे रसूल ने मंगे ना इस्लाम दी इज्जत करके मंगया है कि अल्लाह इस्लाम नू इज्जत दी लोड़ है, इस्लाम नू इज्जत दे वास्ते या फिर अमर बिन हशाम या फिर उमर बिन खत्ताब इन्हां दोनों के अंदरों सब तो ज्यादा जरा तेरी तरफ महबूब है उस दे जरिए इस्लाम नू अल्लाह इज्जत अता फरमा। जिन्ने भी सहाबा अल्लाह दे रसूल दे नाल मुहब्बत करन वाले, जाना निछावर करन वाले हिजरत कर रहे हैं, जिस तरह किसी को मौका मिलता उस तरह वो हिजरत के वास्ते तशरीफ ले जाते मक्का तो मदीना मुनव्वरा दे वल। लेकिन कुर्बान जाइए सैयदना उमर बिन खत्ताब की हिजरत। लोगों सैयदना उमर छुप छुपा करके नहीं जा रहे, उमर रजी अल्लाह तआला हिजरत के वास्ते निकले हैं। जदों हिजरत करन दे वास्ते निकले हैं छुप छुपा करके नहीं है, अपनी तलवार को हवावां दे अंदर लहराते जा रहे हैं, अपनी तलवार को हवा के अंदर लहराते जा रहे हैं और नाल आवाज भी लगाते जा रहे हैं। और जिस जिसने अपने बच्चियां
یتیم کروانا ہوئے اور جنہیں اپنی بیویاں نو بیوہ کروانا ہوئے اج خطاب دا بیٹا ہجرت کر کے مدینہ وال جا رہا وے آئے آ کر کے عمر دے رستے نو تے رو کر کے دکھائے نا وہ کیسی جرت ہو سکتی ہے عمر دی تلوار دے سامنے آ جائے جا رہے اللہ اکبر کبیرہ سمجھداری انہاں دی فقاہت علم دلیری دی انتہا اگر ویکھنا چاہندے ہو بدر دے اندر ویکھ لو انہاں دی قوت انتہا ویکھنا چاہندے ہو اوہد دی تاریخ رو اٹھا کر کے ویکھ لو نا اگر سیدنا عمر رضی اللہ تعالیٰ عنہ دی دلیری نو پڑھنا چاہندے ہو انہاں دی عزت نو ویکھنا چاہندے ہو حنین نو ویکھ کے آؤ نا غزوہ احزاب انہوں تے پڑھ کے ویکھو نا اللہ دے پاک پیغمبر دا کوئی غزوہ ایسا غزوہ نہیں ہے کوئی جنگ اللہ دے رسول دی میدان دے اندر سچی ہوئے عمر نظر نہ آئے ہو بدر اندر عمر موجود ہیں احد اندر عمر موجود ہیں اللہ دے پاک پیغمبر حنین اندر ہیں تے عمر حنین اندر بھی موجود ہیں اللہ دے پاک پیغمبر بنی مستلق اندر تے عمر بھی بنی مستلق اندر خندق اندر تبوک اندر حنین اندر فتح مکہ دا موقع وے عمر بن خطاب بھی نال لینا اللہ اکبر کبیرہ جناب ابو بکر صدیق دنیا تو جا رہے ہیں رخصت ہو رہے ہیں اللہ بستر مرگ تے لیٹے ہیں جناب عمر نو خلافت واسطے نامزد کر دیتا وے میرے تو بعد اگر خلیفہ بنن دا کوئی اہل ہے اگر میرے تو بعد مسلمانہ دا کوئی لیڈر ہو سکتا وے انہاں دا خلیفہ بن سکتا وے وہ لوگوں عمر ہی بن سکتا ہے نا اللہ اکبر کبیرہ اللہ صحابہ کہتے ہیں ابو بکر اللہ نو کی جواب دے گے اتنا سخت انسان لوگ آتے خلیفہ بنا کر کے جا رہے ہو سیدنا ابو بکر فرماندے نے او لوگوں میں بستر مرگ تے پیا ہوا اگر میں عمر نو ایک خلیفہ بنا کر کے دنیا تو چلے گیا اللہ دی عدالت کے اندر بات کماں گا اللہ سونے میں کائنات دے انہاں مومنین تے مسلمانہ دا خلیفہ عمر نو بنا کر کے آیا ماں کیونکہ پوری دنیا دے انہاں تو ود کے عظیم انسان کوئی نہیں خلیفہ بن گئے فرمایا تو سب اس بات کا اندازہ ہو جائے گا عمر دی عظمت اس دی شان دا جدو سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دی تدفین ہوئی تجہیز و تکفین فارغ ہوئے جناب عمر دی بیعت شروع ہوئی لوگ آمن لگے امیر المومنین جی آؤ بیعت کریے تسا خلیفہ بنن لگے ہو جناب عمر رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے لیس لی بہا حاجہ اور لوگوں میں نو خلافت دی لوڑ ہی کوئی نہیں ہے آج تے ایسا مارے پھرتے ہیں نا بھی چل کوئی بھی ممبر نہیں بنا دے تے زکاة کمیٹی دا چیئرمین ہی بنا دیو کسے پاسے تو سانو کوئی سیٹ دیو نا جی نہیں جے کچھ بنا دے چل کوئی نہیں نہ بناؤ تے مینوں زکاة کمیٹی دا چیئرمین ہی بنا دیو اسا کدے نہ کدے عہدے نو ہاتھ پان دے بکھے عمر بن خطاب دنیا آ رہی ہے بیعت واسطے آؤ تو سانو خلیفہ بنایا جا رہا ہے فرمایا لیس لی بہا حاجہ اور لوگوں مینوں تے خلافت دی لوڑ ہی کوئی نہیں صحابہ کہندے نے پیارے عمر تو ہانو خلافت دی لوڑ نہیں خلافت رو عمر دی لوڑ ہے جناب عمر رضی اللہ تعالیٰ عنہ دے ہاتھ بیعت ہوئی خلیفہ بنے عوام دے نال خطاب کیتا من رآنی منکم اور لوگوں اگر کوئی میرے اندروں کوئی کج روی کوئی ٹیٹا پن ویکھے تے مینوں سیدھیاں کر دے وے خلیفہ ہیں ایک ساڈیاں بھی حکومتاں ہیں الیکشنہ تو پہلے وعدے الیکشنہ تو پہلے سبز باغ میں دودھ دیاں نہراں چلاواں گا تو ہاڈی ایس سڑک نو ڈبل ہو جائے گی بلکہ 7 آسماناں تک ہی لے جاواں گا اور دوسرا خطاب قوم دے نال جدو وہ منتخب ہو جاتا ہے آوازاں بدلنیاں شروع ہو جاندیاں ہیں
اور پھر لوگ اگے جا کر کے دیکھتے ہیں پہلا خطاب کی سی تے دوسرا کی سی، ہن روک کی طرف جا رہا ہے۔ سیدنا عمر رضی اللہ تعالیٰ عنہ آئے، پوری دنیا تے انہوں نے گورنر بنائے 22 لاکھ مربع میل۔ گورنر نو بات کہندے بریک لباس نہیں پہنا، دوسرے نمبر تے آٹے دی روٹی گندم دی نہیں کھانی، لوگ جو اور باجرے دیاں روٹیاں کھان تے تسا گندم دیاں نہیں۔ اور فرماندے جس وقت ساری دنیا تو حاجی عرفات میدان دے اندر پہنچن گے نا، اس دن سارے گورنر بھی ہوتے موجود ہون گے، کھلی کچہری دے اندر میں انہاں دے خلاف لوگاں دیاں باتاں سنا گا اور ہوتے فیصلے ہون گے۔ کیسے عجیب لیڈر سن لوگو! اگر میرے اندر کوئی کج روی، کوئی ٹیڑھا پن نظر آئے تو میں نو درست کر دینا۔ تو بھائیو سیدنا عمر رضی اللہ تعالیٰ عنہ خطاب کے اندر آ کر کے یہ بات کہی، ایک دیہاتی پینڈو بدو قسم دا انسان کہنے لگے عمر اگر تیری خلافت کے اندر تیرے اندر کوئی کج روی، کوئی ٹیڑھا پن نظر آیا تو میں اپنی تلوار دی دھار نہ تینوں درست کراں گا۔ تو بھائیو کہندے نے الحمدللہ، اللہ تیرا شکر ہے۔ عمر اگر کج روی دا شکار ہوئے تو عمر دی رعایا دے اندر تو ایسے لوگ پیدا کیتے ہیں جنہیں عمر نو اپنی تلوار دی دھار دے نال سیدھا کرنا چاہتے ہیں۔ تو بھائیو آج دے حکمران کوئی اس دی کج روی دے بارے تھوڑا دسے تے صحیح، دیکھو پھر حکمران انہوں سیدھیاں کیویں کردے نے۔ اگر کوئی میڈیا کسی حکمران دے خلاف تھوڑی جی آواز نو اٹھاوے تے صحیح، پھر وہ میڈیا ہے کتے؟ میڈیا نو کس طرح درست کیتا جاندہ ہے، کیسا اس دا حال ہوندہ ہے؟ کیوں؟ اسا سورنا ہی نہیں چاہندے، اسا لوگ اپنی اصلاح کرنا ہی نہیں چاہندے، اسا لوگ لٹیرے ہاں لٹنا ہی پسند کردے ہاں، اسا اپنی اصلاح کس طرح پسند کرانگے؟ وہ حکمران نہیں سن، وہ خلیفۃ المسلمین سن، وہ اپنے آپ نو سنوارنا چاہندے سن۔ اللہ دی عدالت دے اندر کھڑے ہوون دا انہاں دے سینے دے اندر ڈر سی، اللہ قیامت والے دن کدھر تیری عدالت دے اندر مینوں سوال نہ ہو جائے۔ جناب عمر رضی اللہ تعالیٰ اقتدار دے اندر جدو یہ جملہ سنیا، جناب عمر رضی اللہ تعالیٰ دا چہرہ کھلیا، شکر ادا کیتا کہ میرے اندر ایسے لوگ ہیں جنہیں میرے ٹیڑھے پن نو اپنی تلواراں دے نال درست کرنا جاندے ہیں، اور صحابہ کرام محدثین اس بات دے شاہد ہیں۔ سیدنا عمر رضی اللہ تعالی عنہ نے جڑا پہلا درس دیتا اور جو جو اصول انہوں نے بیان کیتے، پوری حکمرانی دے اندر موت بلکہ شہادت تک انہاں اصولاں دے اتے ہی کار بند رہے ہیں۔ تو بھائیو سیدنا عمر رضی اللہ تعالیٰ عنہ دی سیرت اگر اس نو بیان کریے تے باتاں مکن ہی نہ۔ ایک دن کھڑے کہہ رہے ہیں لوگو، یا ایوہ الناس اسمعوا واتیعوا، میری بات نو سنو، میری تابعداری کرو، میری اطاعت کرو، کیونکہ وقت جیڑا حکمران ہے، جیڑا خلیفہ ہے، ان دی بات نو سننا ضروری ہے، ان دی اطاعت ضروری ہے، ان دی فرما برداری ضروری ہے۔ اللہ اللہ اللہ، سارے خاموش ہیں، ایک بندہ اٹھی آوے، ایک بندہ کھڑا ہوئے آوے، اٹھ کر کے کہندے لا نسمعو لا نطیعو، نہ تہاڈی گل نو سناں گے نہ تہاڈی اطاعت کران گے۔ اللہ اللہ اللہ، جناب عمر کہندے نے والی مازا یا کہ اے میرے بھائی کیوں، کس وجہ تو، کیری وجہ میں نہ تسا سننا چاہ رہے ہو نہ تسا اطاعت کرو گے۔ اللہ اللہ اللہ، وہ بندہ کہنے لگا امیر المومنین، غنیمت اندر جنہ چادرانو تسا مسلمانہ دے اندر تقسیم کیتا ہے نا، جیڑیاں چادرہ تسا ہر صحابی نو عطا کیتی ہے نا، دو گز کپڑا سی ساڈا بڑی مشکل دے نال وہ بھی کرتا تیار نہیں ہویا نا،
تساں تے قاداور بھی ہو تساں دا قد بھی بھراوے تساں دا کرتا کنج تیار ہو گیا جب تک تساں اس بات جواب نہیں دیو گے لا نسمع ولا نطیع نہ گل سنا گے نہ اطاعت کران گے جناب عمر رضی اللہ تعالی مجمع دے اندر اپنے بیٹے نو ویکھن لگ جاندے نہیں عبداللہ کدھر ہے عبداللہ کھڑے ہو جا اس بندے دی اس بات دا جواب تو دینا عبداللہ کھڑے ہو جاندے ہیں وہ کہتے ہیں اور جس وقت چادراں تقسیم ہوئیاں سن خلیفۃ المسلمین نو بھی 2 گز دا کپڑا ملیا مینوں بھی 2 گز دا کیونکہ میں بھی انہاں در شامل سا مینوں بھی 2 گز دا کپڑا ملیا نا نہ میرا کرتا بن رہا سی نہ میرے والد محترم دا کرتا بن رہا سی لہذا میں اپنی چادر نو اپنے والد گرامی دے حصے دے اندر کر دیتا ہے نا انہاں نو دے چھوڑیے نا لہذا انہاں دا کرتا بن گیا وے اللہ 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 حضرات سیدنا عمر بن خطاب دے بیٹے عبداللہ دا اے بات دا جواب سن کر کے سیدنا عمر رضی اللہ تعالی انہوں صدی ہاتھی وال اس دے وال ویک دے ان کی آگے گا وہ کہتا ہے اِذَن قُلْ نَسْمَعُ وَنُطِيعُ ہون تُسا کہو اسا تو آڈیاں گلہ میں سنا گے اسا تو آڈی اطاعت بھی کران گے نا اسا سنن بھی تیارا اسا منن بھی تیارا اللہ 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 او بھائیو اینا ورگیاں زندگیاں گزارن دے عہد کر جاؤ نا اینا دی سیرت نو سکھن والے بن جاؤ تُسا دے گھراں دے اندر تُسا دے دفتراں دے اندر تُسا دیاں دکاناں تے گڈیاں دے اندر اینا لوگاں دی سیرت موجود ہوئے اینا لوگاں دیاں کتاباں موجود ہون لگ تُسا اپنے بچیاں نو پڑھاؤ اسا خود پڑھیے اپنے بچیاں نو پڑھاویے اللہ دی قسم ہے جدو سیدنا عمر دی سیرت نو پڑھن والے بن جاواں گے اسا لوگاں نو حکمرانی دے طریقے آ جان گے اسا نو چیئرمینی دے طریقے آ جان گے اسا نو ڈیرے تے پنچایتاں دے والا آ جان گے نا اسا نو دنیا تے عدل و انصاف کرن دا طریقہ آ جائے گا اگر عدل چاہنے آ اگر انصاف چاہنے آ اگر آخرتیاں بہتریاں چاہنے آ اگر اسلام دے اندر عزتاں چاہنے آ تے پھر عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ انہاں دی سیرت نو سیکھنا ہوئے گا نا اللہ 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 خدا دے دین نو دنیا تے چمکایا صحابہ نے خدا دے دین نو دنیا تے چمکایا صحابہ نے لکھاں بھولیا تے بھٹکیا نو رالایا صحابہ نے خدا دے دین نو دنیا تے چمکایا صحابہ نے لکھاں بھولیا تے بھٹکیا نو رالایا صحابہ نے وآخر دعوانا ان الحمدللہ